أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ونادى أصحاب الجنة أصحاب النار أن قد وجدنا ما وعدنا ربنا حقا فهل وجدتم ما وعد ربكم حقا؟ قالوا نعم، فأذن مؤذن بينهم اللعنة الله على الظالمين۔ الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة كافرون۔ وبينهما حجاب وعلى الأعراف رجال يعرفون كلا بسيماهم ونادوا أصحاب الجنة أن سلام عليكم لم يدخلوها وهم يطمعون۔ وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين۔ نادى أصحاب الجنة أصحاب النار، جنت والے آواز دیں گے جہنم والوں کو، أن قد وجدنا ما وعدنا ربنا حقا، کہ تحقیق ہم نے پا لیا ہے جو وعدہ کیا تھا ہم سے ہمارے رب نے سچا۔ فهل وجدتم ما وعد ربكم حقا، کیا تم نے بھی پا لیا ہے جو تمہارے رب نے تم سے وعدہ کیا تھا سچا؟ قالوا نعم، وہ کہیں گے جی ہاں۔ فأذن مؤذن بينهم، ایک اعلان کرنے والا ان کے درمیان اعلان کرے گا، اللعنة الله على الظالمين، کہ اللہ کی لعنت ہو ظالموں پر۔ الذين يصدون عن سبيل الله، وہ ظالم جو اللہ کے راستے سے لوگوں کو روکتے ہیں، ويبغونها عوجا، اور اس میں ٹیڑھا پن تلاش کرتے ہیں، وهم بالآخرة كافرون، اور آخرت کے متعلق وہ کفر کرنے والے ہیں۔ بينهما حجاب، ان جنتیوں اور دوزخیوں کے درمیان ایک حجاب اور پردہ ہوگا۔ وعلى الأعراف رجال، اور اعراف کے اوپر کچھ لوگ ہوں گے، يعرفون كلا بسيماهم، وہ سب کو پہچانتے ہوں گے ان کی علامتوں سے۔ ونادوا أصحاب الجنة أن سلام عليكم، یہ اعراف والے آواز دیں گے جنت والوں کو کہ تم پر سلام ہو۔ لم يدخلوها وهم يطمعون، یہ ابھی جنت میں داخل نہیں ہوئے ہوں گے، لیکن یہ امید اور طمع رکھتے ہوں گے۔ وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار، جب ان کی نگاہیں پھیری جائیں گی دوزخ والوں کی طرف، تو یہ کہیں گے، اے ہمارے رب، لا تجعلنا مع القوم الظالمين، تو ہمیں ظالم لوگوں میں شامل نہ فرما۔ پچھلے رکوع وچ اک آیت گزری ہے کہ جہنمی جہنمیاں نال گفتگو کریسن، اور اوہ گفتگو انہاں دی لڑائی، جھگڑا، بغض اور کینے تے مبنی ہوسی۔ اور اس توں بعد جنت آلیاں دا ذکر ہے کہ جنت آلے جنت وچ اک دوجے نال بڑی پیار اور بڑی محبت نال رہسن، اور آپس وچ انہاں نال کوئی اختلاف نہ ہوسی۔ الٹا جیہڑا کوئی بغض، کینہ انہاں نے دل وچ ہوسی وی سہی، تاں اللہ تعالیٰ انہاں جنت وچ داخل کرنے توں پہلے انہاں نے سینیاں صاف کر دیسن۔ اس توں بعد جیہڑیاں اج دیاں آیتاں انہاں وچ اور اگلے رکوع وچ وی تھوڑے جیہے اوہے ذکر ہے کہ جنتیاں اور جہنمیاں نا آپس وچ مکالمہ ای ہوسی۔ جنتی جہنمیاں نال گفتگو کریسن اور جہنمی جیہڑے ہن ان جنتیاں نال گفتگو کریسن۔ آخرت نا معاملہ چونکہ عقل وچ نہیں آ سکنا، اونج تے جنت اور جہنم نے درمیان بہت بعید ہے، بہت دور نا فاصلہ کہ جنت آسماناں نے اُتے اور جہنم جیہڑی اوہ تحت الثریٰ توں وی تھلے۔ اللہ نا نظام ہے، لیکن اللہ نی قدرت نال قرآن اور حدیث دوواں وچ ایہہ جیہیاں چیزاں آنیاں جنہاں توں پتہ لگنا کہ کجھ لمحات اور کجھ اوقات ایہہ جیہے وی ہوسن جسے جنتی اور جہنمی وت وی آپس وچ گفتگو کر گھنسن۔ اور کوئی بعید نہیں، اج اگر دنیا موبائل تے بغیر تاراں توں، بغیر کہیں سسٹم توں پوری دنیا تے گفتگو کرینی پئی، تاں اوتھے اللہ نی قدرت توں کے بعید ہے کہ اللہ تعالیٰ کئیاں سامنے کر کے وکھا دیون۔ سورہ صافات وچ اک جنتی اللہ تعالیٰ آکھسی، اس نا ذکر ہے کہ میرا اک دنیا تے سنگی آہیا بڑا قریبی، اے تاں اے اللہ توں نا منکر، لیکن اوہ اے میرا بڑا گہرا دوست، تے اوہ اگر ماں کدائیں تکا دیو تاں اللہ تعالیٰ اس نا اوہ سنگی تکیسن۔ جنت وچ اللہ ہر کہیں دیاں خواہشاں پوریاں کر رہیا۔ تاں اوہ اساں تکیسی، اوہ جہنم وچ سڑنا پیا۔ قرآن پیا آہنا، فاطلع فرآہ فی سواء الجحیم قال تاللہ ان کدت لتردین۔ ولولا نعمۃ ربی لکنت من المحضرین۔ اوہ اساں ویکھسی کہ اوہ جہنم نے عین درمیان وچ اس نا اوہ سنگی سڑنا پیا۔ فرآہ فی سواء الجحیم۔ اساں دوزخ نے درمیان تکے، کتھے جنت، کتھے جہنم، اللہ اساں ہن ای تکیسن۔ تے ای جو اساں دوزخ وچ سڑنے تکیسی، تے پہلا جملہ اس نے منہ چوں ای نکلسی کہ تاللہ ان کدت لتردین۔ اللہ نا شکر ہے میں بچ گیا، نہیں تاں توں ماں اتھے آنوں آیو۔ ان کدت لتردین، توں ماں اتھے سٹو آیو۔ ولولا نعمۃ ربی لکنت من المحضرین۔ اگر میرے تے رب نا انعام نہ ہویا، تاں اج میں بھی اتھے پیا ہویا ہویا جتھے توں پیا ہویا۔ ای ہن ای جنتی اور اساں جہنمیاں پیا آکھنا کہ دنیا تے توں ماں جہنم توں، جنت توں، آخرت توں آکھنو، ان گلاں تے ماں توں اس عقیدے توں لاہونا چاہنے ہو، لیکن شکر ہے کہ میں بچ گیا اور اج میں جنت وچ ہاں اور توں اس دوزخ وچ، توں تاں ماں بھی ہلاک کریا۔ تے ای بھی ایک مکالمہ جیہڑا قرآن ذکر کیتا۔ تے جنت جہنم بے شک دور ٹکی رہے، لیکن انہاں نے آپس وچ گفتگواں ان مختلف مواقع تے جیہڑے اللہ چاہسن تے عبرت واسطے یا انہاں چیزاں واسطے ان ہوسن۔ اتھے بھی انہاں نے آپس وچ گل ہوسی اور پہلے جنتی آواز مریسن جہنمیاں اور انہاں کوں پچھسن کہ ان قد وجدنا ما وعدنا ربنا حقا۔ پہلے اپنا دسیسن کہ اساں تے بھائی ساڈے رب جیہڑے ساڈے نال وعدے کیتے ہیں نا، تے تسی دنیا تے ہسنے ہو بھائی، ای انجے ای جنتاں نے خواب پئے تکینا، تے بلی نے خواباں چھچھڑے، تے ای جناب نماز نے بدلے جھیل لبھسی، تے روزے نے بدلے جھول لبھسی، انجے مولیاں نا تے غلط پٹھا چاڑھے ہوئے چڑھے رہے۔ تے دنیا تے تسی جو کجھ ساڈے واسطے آکھنے ہو، اسی اپنے رب نے متعلق جیہڑا امید رکھنے ہاں، اس توں بھی ودھ کے اساں اپنے رب نے وعدے سچے تے پکے پائے۔ سب کجھ اساں ویکھ گھدا کہ اللہ تعالیٰ جیہڑے وعدے کیتے، جیہڑیاں حوراں، جنتاں، بہشتاں، باغات، درخت، جنت دیاں نعمتاں، چشمے، محل، مکانات، گدے، تکیے، کڑیاں، حوراں، جو کجھ بھی قرآن اور حدیث وچ اللہ ساڈے نال وعدہ کیتا ہے، اوہ سارا اساں ویکھ گھدا۔ ہر شے اساں اللہ دے دتی، تک دی۔ تاں اسی تاں ہو گئے نے بالکل اپنے عقیدے تے مطمئن کہ اساں جو کجھ عقیدہ رکھیا ہویا، اس نے عین مطابق اج معاملہ ہو گیا۔ ہن ذرا تسی بھی دسو کہ ہل وجدتم ما وعد ربکم حقا، جنہاں سپاں تے بٹھوئیاں نا تساں نا وعدہ ہے، اوہ تساں بھی ویکھ گھدا یا کونا نے ویکھیا؟ ظاہر ہے، اسی ہوری پلے ہاں، تسی ہوری پلے ہو، ساڈے نال ہور وعدے ہے، تساں نال ہور وعدے ہن۔ اساں تاں اپنے وعدے سارے ویکھ گھدے ہن اور ہن پورے ہو گئے ہن، سچے ہو گئے ہن۔ جیہڑا تساں نال وعدہ ہے، اوہ بھی پورا ہویا یا نہیں ہویا؟ دوزخ ہوے یا کوئی نہیں؟ رب نے منکراں واسطے سزا ہوے یا کوئی نہیں؟ عذاب ہون یا کوئی نہیں؟ ای وعدہ پورا ہویا؟ قالوا نعم۔ تو انہاں کوں جواب دیسن کہ بالکل ٹھیک پیا، اساں بھی سب کجھ ویکھ گھدا اور اللہ نے وعدے بالکل حق اور سچ ہے، لیکن تسی خوش نصیب ہو جنہاں انہاں وعدیاں تے ایمان آندا، اور اسی بد نصیب ہاں جنہاں نا بیڑا غرق ہو گیا۔ اتنی بس گل ہوسی، اس توں زیادہ جہنمی کوئی مزید گل نہ کر سکسن۔ اگلی آیتاں چ آنا پیا کہ وت اک واری منگسن بھئی کوئی توں پانی چا سٹو، کوئی شے چا دیو۔ تاں فأذن مؤذن بینہم، اعلان کرنے والا، اک آواز دیونے والا آواز دیسی کہ لعنۃ اللہ علی الظالمین، تساں تے لعنت ہووے ظالماؤ، جنہاں دنیا تے اللہ تعالیٰ نی نافرمانی کر کے اور کفر کر کے اور اس تے ایمان تک نہ آندا، اے جیہاں ظالماں تے خدا نی لعنت۔ اور تسی ایسے ظالم ہو کہ خود ایمان نہ آندا اور یصدون عن سبیل اللہ، اور جیہڑے لوگ ایمان آنے نے، تسی انہاں نے راہ توں اگوں رکاوٹ بننے ہو۔ تسی کہیں ویلے بلال حبشیاں مرینے ہو، کہیں ویلے خباب بن ارت اگی نے انگاریاں تے لٹانے ہو، کئی وقت سمیہ شہید کر دتا نے، کئی وقت زنیرہ نیاں اکھیاں کڈھ دتیاں نے، کئی وقت ابو فقیہہ ماریا نے، کئی وقت جناب عامر ابن فہیرہ ماریا نے، کئی وقت ابو ذر غفاریہ ماریا نے۔ لوگاں نے تساں راہ ڈکے۔ ای تساں نا ڈبل ظلم ہے کہ تساں خود ایمان آندے نہیں اور جیہڑے ایمان آنے نے انہاں بھی تسی روینے ہو۔ چھوڑو جی، کے کرنا نے نماز تے جی، پہ تھکنا، ہن پہ کرنا، ہن پہ کرنا۔ ان مکے نے راہ تے بدو ہر زمانے چ ہونے جی۔ تاں الذین یصدون عن سبیل اللہ، اللہ نے راہ توں تسی روکینے ہو، ویبغونہا عوجا، اور تسی اللہ نے دین نے وچ کجیاں تلاش کرینے ہو۔ دین وچ عیب کڈھنا، دین نا مذاق اڑاونا، دین نا تمسخر اڑاونا، دین دیاں گلاں نا مذاق اڑاونا، ایہہ سارا کجی تلاش کرنا، یعنی دین دے اندر ٹیڑھا پن تلاش کرنا، اس نے عیب بیان کرنے، اس دیاں کمیاں بیان ڈھونڈنیاں اور کرنیاں، حالانکہ اس وچ کوئی کمی کوئی نہیں۔ لیکن تسی دنیا تے لوگاں اللہ نے راہ توں روکینے بھی آئے ہو اور دین نا تمسخر اور مذاق بھی کرینے ہو۔ او ایہہ جی ایہہ حکم، ایہہ جی ایہہ مسئلہ ہے جی، جمعے تے بھی میں عرض کیتا، او تساں نبی تے استنجے نے طریقے بھی دسے نا جی، تساں تے نبی اٹھنے بہونے نے طریقے بھی دسے نا جی۔ ہن ایہہ عیب ہے یا ایہہ خوبی؟ سبحان اللہ۔ ایہہ خوبی، انہیں ساں ایسا عیب ذکر کر کے لوگاں اس توں متنفر پئے کرینے۔ ایہہ دین وچ اوہ وجہ۔ اور جتنے بھی گناہ نے کم ہن دنیا تے جتنے ہونے پئے ہن، اساں تسی تک گھنو، لوگ دوا نکاح کر گھنو تاں آسمان سرے تے چا گھنو۔ او جی، او تسی بھی جی دیندار ہو کے جی تساں وا دوا ویاہ کر کے تے العیاذ باللہ ساری زندگی کوئی بے حیائی اور برائی کرنا رہے تو اساں کوئی بھی برا نہیں آکھ۔ تے ایہہ دین وچ کجی کہ اللہ نے حکماں نا مذاق اڑایا ونجے، اللہ نے حکماں نا راہ روکیا ونجے، اور جیہڑے شیطانی کم ہن، انہاں واسطے جناب کوئی قدغن نہیں، کوئی مذمت نہیں، کوئی عیب نہیں۔ بس کئی وقت نماز نا مذاق، کئی وقت حج نا، کئی وقت زکوٰۃ نا۔ ہاں جی، حج نا موسم آسی تاں او جی، ایہہ حج تے اتنے روپیے لینے پئے جی، ارباں کھرباں روپیے، ایہہ غریباں دیوانا، ہسپتال بناوانا، فلانا کرانا۔ قربانی نے دیہاڑے آسن تے وت وچوں شیطان اپھڑن لگ پوسن۔ او جی، اتنا خون ہے نہیں جی، خون نا کے فائدہ جی؟ تے ایہہ غریباں تے کتنیاں عورتاں دی شادیاں ہو ونجن جی، اگر ان پیسے دیوانا۔ اور تب سارا سال پیا نہ دے پیسے۔ جیہڑا خدا نے نائیں تے ذبح کرن لگا، تو تہاڈا دل ہے اساں روک دو۔ اے رمضان آنا پیا، اتھے وا شیطان اپھڑسن۔ او جی تراویحاں کوئی نہ نے، او جی جناب فلانی شے کوئی نہ نے، او جی تراویحاں 8 نے جی، تراویحاں 10 نے جی، تراویحاں 12 نے جی۔ ایہو شیطان راہ تے بہہ ویسن۔ انہاں نا کم ہے کہ لوگاں نماز توں روکو۔ 1400 سال توں امت ایک عمل کرینی پئی، او کوئی نہ نے۔ اگلا ایک مولوی لگا پیا، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی۔ ای جنے دعا جی ہک واری بھی حضور نہیں پڑھی، ای نماز نی دعا آوے ہی نہیں۔ اچھا، ہن ای قرآن نی دعا ہے، جنے حضرت ابراہیم نی دعا وے جی۔ بس سبحان اللہ، حضرت ابراہیم نی دعا وے تے اس امت واسطے پڑھنا منع۔ جیہڑے ثابت ہو گیا کہ قرآن اور حدیث نی کوئی دعا درود توں بعد پڑھ سکنے ہو، تے اگر ایک احناف قرآنی دعا گھن کے نماز وچ رکھ دتی، تے ای غلط ہو گئی۔ اور جناب، خالی ہن کے لوگاں شک وچ پا دیو، ایک نویں گل کر دیو۔ پچھے ایک جنازے والا آئے کہ جنازے چ کون نے جی، تے ای ہن لوگ بیچارے پریشان ہو وینے۔ ان سب یبغونہا عوجا، دین نے اندر ٹیڑھا پن تلاش کرنا، نویں توں نویں گل کرنی، لوگاں شک وچ پا دیو، لوگاں مصیبت وچ پا دیو۔ اور بندہ جیہڑا تے او جے کون ان آ رہا سن جناب، او جی تسی تے رفع یدین ہی نہ کرینے، اے تکو بخاری چ رفع یدین لکھا پیا۔ ہن او مسلمان شودا جیہڑا نواں نواں اس ترے دیہاڑے لائن جماعتاں نال یا کئی مولوی اگے شروع ہویا نماز پڑھن، اساں اس آکھو، توں انج نماز پڑھنا پا، تہاڈی تے نماز ہونی کوئی نہیں پئی۔ ہن تسی اندازہ لاؤ، دنیا تے کائنات وچ کہیں مئو ایجا مفتی نہیں جایا جیہڑا ایہہ لکھ کے دے کہ حنفی نی نماز نہیں ہونی، شافعی نی نہیں ہونی، یا مالکی نی نہیں ہونی، یا حنبلی نی نماز نہیں ہونی۔ بھائی، تمام امت پئی آکھنی کہ کئیاں امام احمد ابن حنبل نی، انہاں تے پیروکار ہو کے اس تے اعتماد کر گھدا، کئی ابو حنیفہ تے کر گھدا، کئی امام شافعی تے کر گھدا۔ ساری گالیاں ابو حنیفہ ہن۔ نہ کدیں تسی امام شافعی دی گال سنسو، نہ احمد ابن حنبل نی سنسو، کیونکہ اتھوں ریال آنے، تے نہ امام مالک نے متعلق سنسو۔ ان جناب ہڈیاں ہڈیاں داڑھیاں رکھے ہوئے نے، پگڑیاں سٹھناں ٹنگیاں ہوئیاں نے، تے جناب شکل کوئی بنائی ہوئی نے، تے امت نے، 1400 سال نے گزرے ہوئے لوگاں انہاں نے خلاف جناب، او تساں نی تے نماز ہی کوئی نہیں ہونی پئی جی۔ اچھا بھائی، نماز نہیں ہونی پئی۔ امت وچ ہمیشہ اس وقت بھی دنیا تے 60 توں 62% جتنے مسلمان ہن، انہاں وچ 60 توں 62% حنفی۔ اور ہر زمانے وچ امت وچ احناف نی اکثریت رہی۔ تے نمازاں رہنیاں کوئی نہیں ہوئیاں، تے بھائی سارے دوزخ وچ ویسن۔ تسی چار دانے جنت وچ ویسو۔ تے ای دین نے اندر کجی، امت جس راہ تے ٹرنی پئی، اور او قرآن اور حدیث تے اعتماد کر کے ٹرنی پئی، اپنے وڈیاں تے اور جنہاں قرآن اور حدیث سمجھیا، انہاں تے اعتماد کر کے عمل، انہاں ہن شک وچ پا دیونا، انہاں جناب اسے کہیں ہوری راہ تے ٹور دیونا، ای تشکیک ہے، یبغونہا عوجا، اور اللہ انعام وی پئے رہن کہ تسی وی وچ رگڑیسو، جیہڑے لوگاں نے اندر تشکیک پیدا کرنا اور غلط مسئلے کرنا اور لوگاں جناب، بجائے جنت نے راہ تے ونجنا، انہاں کو روکنا، کہیں ہوری پلے پاونا، ایہہ سب ایسے چ۔ یصدون عن سبیل اللہ، ان ظالم انہاں جیہڑے لوگاں اللہ نے راہ توں روکے نے، ویبغونہا عوجا، اور اسے ٹیڑھا پن تلاش کرے نے، وہم بالآخرۃ کافرون، اور آخرت نے منکر بھی ہون۔ وبینہما حجاب۔ اگلی آیتاں جی ایک مقام نا ذکر ہے، جنت اور جہنم نے درمیان ایک جگہ جس کا نام ہے اعراف۔ اعراف عرف توں اور عرف یعرف توں پہچاننا، جاننا۔ تے ای جا ایہہ جی ہوسی جیہڑی سارا نظر آنی پئی ہوسی۔ اس توں اس نا نام ہے اعراف۔ ایک اس اعراف تے کجھ لوگاں روک گھدا ویسی، جنت وچ داخل نہ کیتا ویسی تے نہ جہنم وچ۔ انہاں اتھے روکے ویسی کہ تسی اتھے رک ونجو۔ اور اکثر جمہور علماء ہی فرمیندے کہ اللہ نی رحمت توں امید ہے کہ چھیکڑو انہاں نا بھی کم بن ویسی، لیکن شروع تے انہاں روک گھدا ویسی۔ انہاں کیوں روکے ویسی تے ان کون لوگ ہن؟ اس وچ علماء نے مختلف اقوال ہن۔ جیہڑا سب توں زیادہ قول ہے اور جیہڑا جمہور نے نزدیک پسندیدہ، او ایہہ وے کہ ان لوگ ہوسن جنہاں نیاں نیکیاں اور گناہ بالکل برابر ہوسن۔ جتنیاں انہاں نیاں نیکیاں نکلیاں ہن، اتنی ہی گناہ ون۔ تے انہاں اللہ کجھ عرصے واسطے اتھے اس مقام تے روک گھسن۔ اور او مقام ایہہ جا بلندی تے ہوسی کہ انہاں جنت بھی نظر آسی اور جہنم بھی نظر آسی۔ جنت والے سنگی بھی نظر آنے پئے ہوسن اور ادھر دوزخ بھی انہاں نظر آنی پئی ہوسی۔ ہدے تکیسن تے جنت، ہدے تکیسن تے دوزخ، ہدے تکیسن تے خوش ہو کے اللہ کوں منگسن، ہدے تکیسن تے اللہ کوں پناہ منگسن، بھئی اللہ ہدوں بچائیں۔ ان لوگ اتھے، ان لوگ ہن جنہاں نی نیکیاں اور گناہ دوئیں برابر ہن، تے انہاں کجھ عرصے واسطے اتھے روکیا ویسی۔ بعض علماء فرمیندے کہ اصحاب الاعراف توں مراد ان لوگ ہن جیہڑے فترت نے دور وچ گزرے۔ حضرت عیسیٰ علیہ السلام اور حضور صلی اللہ علیہ وسلم نے درمیان 600، 570، 71 سال نا فاصلہ۔ اس فاصلے وچ بھی کجھ لوگ ہیں جیہڑے صحیح العقیدہ ہے، جنہاں شرک نہیں کیتا، کفر نہیں کیتا، لیکن باقی انہاں دین نا پتہ کوئی نہیں۔ تے کجھ لوگ آکھنے کہ ایسے لوگ جیہڑے فترت نے زمانے چ ہے اور انہاں اپنا عقیدہ توحید ٹھیک رکھیا اور آخرت نے متعلق بھی، باقی انہاں کوں دین گم ہو گیا اور نبیاں نی تعلیمات جیہڑیاں انہاں رہیاں نہیں ہیں، تو او باقی تاں مکمل انہاں کوں کوئی نہیں ہے، لیکن ای تھوڑا بہت ہے۔ تے ان لوگ جیہڑے ہن، ان اصحاب الاعراف ہن۔ ہک قول ایہہ وے کہ مشرکین نے بچے، کافراں نے جیہڑے نابالغ بچے فوت ہوئے ہوئے ہن، ان کافراں نے بچیاں اعراف وچ روکے ویسی اور وت انہاں نا فیصلہ بعد وچ کیتا ویسی اور اساں مؤخر کیتا ویسی۔ اور بعض حدیثاں وچ آنا کہ ان شہداء جیہڑے کہیں جہاد شہید ہوئے، لیکن ان والدین نی اجازت اور مرضی توں بغیر گئے، والدین نے نافرمان، لیکن ادوں شہادت بھی ملی پئی۔ والدین نی نافرمانی دوزخ وچ کھڑینی، جنت واسطے رکاوٹ ہے۔ تے ادے جنت وچ شہادت کھڑینی، او دوزخ واسطے رکاوٹ ہے۔ تے ایہہ جیہاں لوگاں بھی اعراف تے روک گھدا ویسی کہ تساں نا فیصلہ بعد وچ کیتا ویسی۔ اور بعض علماء فرمیندے ہن کہ جیہڑے مقروض مر ونجن، لوگاں نے قرضے دیونے نے اور او پیسے دتے بغیر ہن دنیا توں چلے گئے ہن، پچھوں ورثاء بھی نہیں دتے اور او حق اور حقوق باقی رہن، تے ان لوگ بھی اعراف وچ روک گھدے ویسن کہ بھئی تسی جنت وچ اور نہ جہنم وچ، انہاں اتھے روکے ویسی۔ ان مختلف تفسیراں۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمہ اللہ حجت اللہ البالغہ وچ ایک ہور تفسیر کیتی اور انہاں ساراں نالوں ہٹ کے کیتی۔ انہاں فرمایا کہ ان لوگ قیامت تک، جنہاں تک کوئی بندہ دین اور ایمان نی گل پہنچاونے والا نہیں پہنچیا، نبوت نا دروازہ تو بند ہو گیا، اور دنیا تے کوئی آدمی انہاں تک تبلیغ نا پیغام گھن کے، انہاں زندگی سنیا ہی نہیں کہ کوئی اللہ بھی ہوے، کوئی رسول بھی ہوے، کوئی آخرت بھی ہوے، کوئی خبر انہاں تک نہیں پہنچی۔ اور انہاں وچ جیہڑے لوگ اپنی عقل سلیم اور اپنی فطرت نی روشنی نال انہاں وت بھی اللہ نال شرک نہیں کیتا، انہاں اپنے آپ سوچیا بھئی یار نہیں، کوئی ذات ہوے جس بنائی اور اساں اس نی عبادت کرنی چاہیے اور اس نی، انہاں اپنے عقل سلیم نال کجھ نہ کجھ سدھا کم کیتا۔ تے ایہہ جے لوگاں بھی اعراف وچ روک گھدے ویسی، کیونکہ اللہ ظالم نہیں اور ظلم نہیں کرینے کہیں تے۔ اک بندے تک گل ہی نہیں پہنچی، اساں کلمہ ہی نہیں پہنچا، اس تک کوئی بندہ گیا ہی نہیں، اور اساں کوئی نہ میڈیا تے نہ ان چیزاں تے نہ کدائیوں، تاں اس تے بھی اساں اعراف وچ روک گھدا ویسی اور انہاں بعد جنت وچ داخل کیتا ویسی۔ لیکن بہرحال ان مختلف اقوال ہن اور کوئی بھی ہو سکنا جی، حقیقت حال اللہ ہی پتہ، اور اللہ تعالیٰ نی رحمت توں امید بھی ایہا کہ اللہ انہاں وت داخل بھی کریسی۔ اس آیت وچ اس نا ذکر ہے، وبینہما حجاب، انہاں جنتیاں اور جہنمیاں دے درمیان اک رکاوٹ ہوسی، دیوار ہوسی۔ وعلی الاعراف رجال، اعراف نے اُتے کجھ لوگ ہوسن، یعرفون کلا بسیماہم، ان ساریاں علامتاں توں پہچان گھنسن۔ جیہڑے سنگی دوزخاں چ ہوسن، انہاں وی سنجان گھنسن، ایدے وی سنجان گھنسن۔ ونادوا اصحاب الجنۃ، جنتیاں تکیسن تے خوش ہو کے آکھسن، سلام علیکم، سنگیو، خدا نے تساں تے سلام ہوون، چنگی جائی تے آ گئے ہو۔ لم یدخلوہا، آپ اجے داخل نہ ہوئے ہوسن جنت وچ، لیکن وہم یطمعون، انہاں طمع تے امید بڑی ہوسی، با اللہ ساڈے تے بھی کرم کر دیون۔ وَإِذَا صُرِفَتْ أَبْصَارُهُمْ، اور جس وقت انہاں دیاں نگاہواں پھیریاں ویسن دوزخ آلے پلے، تاں اس وقت انہاں آکھسن، اے ساڈے رب، لا تجعلنا مع القوم الظالمین، ایدے تاں بھٹی بہوں گرم ہے، اے اللہ توں اساں ایدے ظالماں وچ شامل ہوونے توں بچا۔ اللہ اساں ساریاں بھی بچائے اور اپنی جنت دیاں نعمتاں نصیب فرمائے۔ دو ترے دیہاڑے درس ہو سکنا ہے، لیکن ایہہ سٹاپ چنگا آ گیا، پایا پورا ہو گیا، ترے پا۔ تے اک دو دیہاڑاں توں بعد وت میری کانفرنس نی مشغولیت شروع ہو گئی، ٹائم شائم دے ودے۔ اس توں ہن وت درس بند ہو ویسی جی۔ تے روزیاں وچ تے وت دیساں جیہڑا تے وی نا، روزیاں توں بعد انشاءاللہ ایہہ جیہڑا باقاعدہ درس ہے، شروع کرساں۔ وچ تساں ملنے رہساں، نماز روزے تے آنے رہساں۔ دعا فرمائے، کانفرنس بھی اللہ عافیت نال پایۂ تکمیل تک پہنچائے جی۔ ساڈے بزرگ ہے جی حاجی اقبال صاحب، کدی کدی تساں حلوہ کھوینے، تے اللہ انہاں نے بچیاں بھی سلامت رکھے، اوہ بھی کدی کدی تساں نا خیال کرینے۔ تے اج بھی انہاں کوئی اکرام کیتا ہوا، دعا توں بعد سارے حضرات تشریف رکھے۔ تے اج اس واسطے دعا بھی فرما دیو، اللہ انہاں نے درجات بلند۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم۔ یا اللہ، ساڈے اس درس قرآن اپنی بارگاہ وچ قبول فرما۔ اے اللہ، 8 سپارے پورے ہونے والے نیں۔ اساں اتنی عمر اور اتنی مہلت دے کہ اسی اک واری وت ہی 30 سپارے اپنے پورے کراں۔ اور اے اللہ، جتنے دوست آنے محبت نال، شوق نال، اے اللہ، انہاں بھی قرآن نا فہم نصیب فرما، قرآن نی سمجھ نصیب فرما۔ اساں ساریاں قرآن نی تعلیمات تے عمل کرنے نی توفیق نصیب فرما۔ اے اللہ، اک اک حرف ساڈی بخشش نا ذریعہ بنا، ساڈی مغفرت نا ذریعہ بنا۔ اے اللہ، اپنی بارگاہ وچ قبول فرما، اپنی رضا نصیب فرما۔ ساڈے جتنے بھی درس نے ساتھی، اے اللہ، ساڈے نمازاں نے ساتھی، جمعے نے ساتھی، اے اللہ، جیہڑے قبراں وچ لگے گئے، انہاں ساریاں نی بخشش فرما۔ اے اللہ، انہاں ساریاں نیاں قبراں نور نال بھر دے۔ اے اللہ، حاجی اقبال صاحب، ساڈے اچھے نمازی، ہنسی مذاق آلے، محبت آلے، اے اللہ، اچانک ساڈے چوں جدا ہوئے۔ اے اللہ، انہاں نے درجات بلند فرما، انہاں نی بخشش فرما، انہاں نی مغفرت فرما۔ اے اللہ، ساڈے درس وچ ہور بھی بزرگ بہوں سارے ایتھے باہنے ہونے اور اج ہن قبراں چ ہن۔ اے اللہ، انہاں ساریاں نی مغفرت فرما، بخشش فرما۔ ساڈے ملک یعقوب صاحب نی والدہ فوت ہوئی، اے اللہ، ہمشیرہ فوت ہوئی، انہاں نے درجات بلند فرما۔ اے اللہ، ساڈے جتنے بھی دنیا توں رشتہ دار، عزیز و اقارب چلے گئے، اے اللہ، انہاں ساریاں نی بخشش فرما، مغفرت فرما، انہاں نے درجات بلند فرما۔ ساڈی موت نا وقت آوے، یا اللہ، اساں ساریاں نا خاتمہ ایمان تے فرما۔ اے اللہ، ساڈی سامنے والی کانفرنس ہر طرح نی عافیت نصیب فرما۔ اے اللہ، اساں اپنی بارگاہ وچ قبول فرما۔ جتنی علماء اس واسطے محنت کریسن، اے اللہ، ہر کہیں نا اک اک جملہ اپنی بارگاہ وچ قبول فرما۔ اور اس نے برکت نال اساں حضور پاک صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرما۔ صلی اللہ تعالیٰ علی النبی الکریم وعلی آلہ وصحبہ اجمعین۔